بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين۔ اے ایمان والے لوگو، جس وقت تواڈے کول کوئی فاسق خبر لے کے آئے، اس خبر دی تحقیق کر لیا کرو۔ ایسا نہ ہوئے کہ بغیر تحقیق تو او دی بات اعتبار کر کے تسی کسے قوم تے حملہ کر بیٹھو نادانی دے اندر، پھر او معاملہ تواڈے واسطے پریشانی دا سبب بن جائے، پھر او معاملہ پچھتاوے دا کدے سبب نہ بن جائے۔ معزز سامعین حضرات، گزشتہ خطبہ جمعۃ المبارکہ دے اندر میں الاؤنس کیتا سی کہ آئندہ خطبہ جمعہ دے اندر بڑا ایک اہم ترین عنوان عرض کرانگا، وہ ہے کہ کتاب و سنت دے نزول تو کافی عرصہ بعد پیدا ہونے والا ایک فرقہ، ایک نیا مذہب صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں تے طرح طرح دے الزامات، انہاں دا مین مقصد میں کئی مرتبہ عرض کر چکے ہاں۔ صحابہ کرام نو بدنام کرو لوگاں دی نظر دے اندر ایک گرن، چونکہ صحابہ کرام دین اسلام دے چشم دید گواہ نے،
جدو اے بدنام ہو جان گے انہاں دیاں بیان کردہ احادیث نو اور احادیث دیاں وضاحتاں نو کوئی شخص منے گا نہیں. جدو نہ تو اعتماد اٹھے گا پھر ساڈا نیا بنایا ہویا مذہب انہوں پیش کریں گے لوگ ادھے وال مائل ہون گے یا اور مذاہب دی طرف رجوع کریں گے. جو نہ دے منصوبہ جات پراپو گھنڈے انہ دے وچوں ایک ایوی سلسلے دی کڑی ہے کہ آن جناب علیہ السلام دی وفات تو بعد ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خلیفہ بنے. انہاں دے کول سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ آئیاں کہ میرے ابو جان دی کچھ وراثت ہے باغ فدق جتھے حجاز دی حدود ختم ہوندی ہے خیبر والی سائڈ تے ادھے اگے ایک قصبہ ہے جدا نام ہے فدق. کئی انہوں فدق پڑھ دینے بہرحال عربی غلطی ہے لفظ فدق. مدینہ پاک تو 3 منزل تھے. جس طرح ساڑھے آج کل نے نا کچھ میل ہے کلومیٹر ہے پھر کلومیٹر دے اگو کئی حصے بنائے جاندے نے. عرب دی اندر اس طرح کچھ منزلہ چل دیا سن. یہ بھی ایک ماپ ہوندا سی زمین دی پیمائش. 3 منزل تے ایک مقام قصبہ جدا نام ہے فدق. اس وقت دا سردار یوشع بن نون سی. یوشع بن نون ایک اللہ دے نبی ہوئے نے موسیٰ علیہ السلام دے شاگرد کہہ لو خادم کہہ لو. یوشع بن نون علیہ السلام ایک ہوئے نے اللہ دے نبی. انہاں دے نام تے فدق دے سردار یوشع بن نون دے ماں باپ نے اپنے بچے دا نام رکھیا ایسی سردار. اے فدق جتنی زمین سی فدق دی اور کچھ مال جدو مجاہدین اسلام جہاد کر دے کسی علاقے تے حملہ کر دے اتھوں دی زمین قبضے ہوندی لڑائی نہ جڑی فتح کیتی جاندی. زمین اور دیگر اموال جانور نقدی جو انہاں تو لڑکے چیز لئی جاندی او دا نام ہے غنیمت. تے غنیمت دا اصول ہے وے سارا مال غنیمت دا جمع کیتا جائے. او دے چو 5واں حصہ جنہوں خمس کیا جاندہ ہے او کڑنا ہے. او 5واں حصہ اللہ تے او دے رسول دے جتھے چان انہوں خرچ کر جتھے ضرورت محسوس کر. باقی 4 حصے مجاہدین جنہ نے جنگ اندر لڑائی اندر غزوی اندر حصہ لیا ہے انہاں میں تقسیم کیتا جائے.
ہن مال خمس جڑی زمین خیبر دی ملی او دے چو خمس پنجواں حصہ جو کڑیا گیا زمین دا، او زمین بنو نذیر دی زمین یہودیاں دا قبیلہ اور فدق دی زمین، اے فدق دی زمین تے بنو نذیر دی انہوں کہندے نے مال فے۔ مال فے انہوں کیا جاندہ ہے جڑا بغیر لڑائی تو دشمن چھوڑ دیں یا کسے گلتے شروط رکھ لین ساڑی شرط ہے اسی علاقہ چھوڑ کے چلے جانے ہیں، یہ جڑا مال حاصل ہوئے انہوں کہندے نے مال فے۔ اور مال فے یہ بھی اللہ کے دے رسول دے، جتھے اللہ دے رسول ضرورت محسوس کرن انہوں خرچ کر۔ مال فے اور مال خمس چو جڑی زمین آئی سی، نبی علیہ السلام اپنی زندگی دے اندر اس زمین چو اپنے کردہ سال دا خرچہ کر دے جدوں دا مال غلہ گندم یا جڑی بھی جنس آندی سال دا خرچہ کر کے اپنیاں بیویاں نو دیں دے، اضافی مال اللہ دی راہ اندر تقسیم کر دیں دے۔ یہ طریقہ سی آن جناب علیہ السلام دا۔ آپ دی وفات ہوئی تو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا بعض روایات دے مطابق حضرت علی دے رغبت دلان تے سیدہ اور جناب عباس رضی اللہ عنہ نبی علیہ السلام دے چچا جان، یہ دونوں آئے خلیفہ بلا فصل، خلیفہ رسول جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دیکھو۔ صحیح بخاری دی میں 2-3 روایات توڑے سامنے پیش کرانگا، پھر ایک روایت مصنف عبدالرزاق، امام عبدالرزاق جڑے امام بخاری دے استاد نے، انہاں دی کتاب دا نام ہے مصنف عبدالرزاق، یہ دے اندر احادیث مبارکہ آثار صحابہ اکرام دے اقوال یہ دے اندر انہاں نقل فرمائے، سند دے اعتبار نال کئی روایات اندر ضعیف بھی نے صحیح بھی نے۔ انہاں دیاں روایات میں عرض کرانگا اور بھی کتب چو، پہلے ذرا صحیح بخاری دی روایت سننا جنہوں بنیاد بنایا جاندہ ہے۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ اس روایت دیاں راویہ نے فرمان دیاں نے ان فاطمہ والعباس اتیا ابا بکر یلتمسان میراثہما من رسول اللہ وہما ہین اذن یطلبان ارضیہما من فدق وسہمہما من خیبر فقال لہما ابو بکر کہ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق دے کو لائے نے آئے کی لیم نے یلتمسان میراثہما من رسول اللہ اپنی میراث دا مطالبہ کرم جڑی انہاں نو اللہ دے رسول والوں آندی سی اس وراثت دا مطالبہ کرنا ہے او لین واسطے آئے فرمایا وَهُمَا حِينَ إِذٍ يَطْلُبَانِ
اس دن انہوں نے مطالبہ کی دائے ارزیہما من فدقل وسہمہما من خیبرا جڑا خیبر دی زمین چو خمس زمین ملی ہے اور باغ فدق جڑا فدق دی زمین ہے ایدہ مطالبہ کی دائے اے زمین دے وچو مینوں میں یعنی نبی دی بیٹی نو جنہ حصہ بندائے دے دیتا جائے حضرت عباس کہندے نے میں نبی پاک دا چچا ماں جنہ میرا حصہ بندہ دے دیتا جائے حضرت ابو بکر نے دونوں نو جواب دیتا ہے فقال لہما ابو بکر حضرت ابو بکر نے دونوں نو جواب دیتا سمعتو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول لا نورس نورس ما ترکنا صدقت انما یاکل آل محمد من هذا المال ہن بات تیرا توجہ کرنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی رائے پیش نہیں کی اپنی طرفوں کو جواب نہیں دیتا انہوں نے کہا میں نبی پاک دی زبان پاک جو آپ سنے آئے نبی پاک علیہ السلام نے فرمایا سی لا نورسو ما ترکنا صدقتن انبیاء دی جماعت اسی جو اللہ دے نبی ہیں نا اسی جڑا مال دنیا تے چھڑ جائیے او کسے دی وراثت نہیں ہوندی ہوتے صدقہ ہوندائے صدقہ انبیاء ہن حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ ہوتے اتراغ اس وقت بند ہے اگر او گل اپنی طرفوں کر دے ہٹ درمی دکھان دے اپنی کو رائے پیش کر دے ان اپنی گل کیتی نہیں فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہا زمینہ دے بارے فیصلہ فرما دیتا ہے ان بات را توجہ کر دے جایا جے ایک کہندے نے اسی ایسے روایت نو نہیں ماندے کیونکہ نو بیان کرنے والی عائشہ صدیق ہے انو بیان کرنے والے ابو بکر انو بیان کرنے والے ابو ہریرہ رضی اللہ عنہ اس وجہ تو اسی انہا روایتانو نہیں ماندے یہ تو کر دے بندے نے حالانکہ حضرت ابو ہریرہ ابو بکر دے کرانے نال تعلق نہیں ہے نا اچھا چلو میں عرض کرانگا شیعہ کتب دے حوالے نال بھی عرض کرانگا کہ وراثت دے حوالے نہ روایتاں انہاں دی اندر بھی موجود نے پھر انہاں دے بارے کی ذہن رکھن گے تجھے حوالہ جات نوٹ کرنا ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک علیہ السلام دی حدیث پیش کر دیتی ہے فرماندے نے نبی پاک نے فرمایا کہ اسی اللہ دے نبی جو آن جڑا مال اسی چھڑیے وہ کسے دی وراثت نہیں ہندہ وہ تے مال صدقہ ہندہ ہے انما یاکل آل محمد من هذا المال ہاں آل محمد صلی اللہ علیہ وسلم آل محمد صلی اللہ علیہ وسلم اس مال دے وچوں کھان گے اس مال دے وچوں کھان گے کیونکہ نبی پاک علیہ السلام دی زندگی دے اندر حضرت میرے پیغمبر دی زندگی دے اندر بھی آل محمد یعنی نبی پاک علیہ السلام دی ازواج متخرات یہ دے وچوں کھان دے رہے نے نبی پاک دے وچوں سال دا پورا خرچہ کڑ کے اضافی صدقہ کا اضافی تقسیم کر دیں دے انہاں نو دیتا جائے گا کیونکہ نبی پاک علیہ السلام تو ثابت ہے ہن باتیں غور کرے آجے حضرت ابو بکر پھر مزید فرماندے نے واللہ لا ادعو امرا رأیت رسول اللہ سیصنعہ فیہ الا صنعتہ اللہ دی
قسم ہے جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو میں کام کر دیاں ویکھے آئے میں اس طرح ہی کرانگا جویں نبی پاک نے کیتا ہے میں او دے چوں کسے کام دا رد و بدل نہیں کرانگا جدو جناب ابو بکر نے جواب دے دیتا ہے فحجرت ہو فاطمہ تو فلم تو کلم ہو حضرت فاطمہ حجرت ہو حضرت فاطمہ نے ابو بکر نو چھوڑ دیتا فلم تو کلم ہو حضرت فاطمہ نے پھر کوئی کلام نہ کیتا حتیٰ ماتت حتیٰ کہ سیدہ فوت ہو گئیاں تے سیدہ نبی پاک علیہ السلام دی وفات تو 6 ماہ بعد زندہ رہیاں آپ دی وفات تو بعد 6 ماہ زندہ رہیاں تے 6 ماہ ابو بکر نو چھوڑ دیتا کوئی کلام نہ کیتا ہونے تھے آکے اینا لفظاں نو بنیاد بنائی تے کئیاں نے بڑا طوفان کھڑا کر لیا انہاں کیا دیکھو جی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ تو بضع تو منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جنہیں فاطمہ نو دکھ دیتا ہے انہیں منو دکھ دیتا ہے ابو بکر نے فاطمہ دا دل دکھایا کیونکہ فاطمہ ناراض ہو گئیاں ساری زندگی پھر اس تو بعد ابو بکر نہ بولیاں ہی نہیں ہے زندگی کنی 6 ماہ اس تو بعد کنی زندگی 6 ماہ ساری زندگی یعنی 6 ماہ حضرت ابو بکر دینا بولیاں ہی نہیں ہیں ہون تسی اس بات را توجہ کرنا ہے میں ادھے انشاءاللہ حل لگا کڑھن دیکھو جی یہ نا نبی دی بیٹی نو ناراض کیتا جنہیں نبی دی بیٹی نو ناراض کیتا انہیں نبی نو ناراض کیتا جنہیں نبی نو ناراض کیتا انہیں اللہ نو ناراض کیتا تے جنہیں اللہ نو ناراض کیتا او دا ایمان کہاں دے اینو بنیاد بنا کے جناب ابو بکر دے ایمان تے عملے شروع کر دے ہون ذرا تحمل نال تے پوری غور نال گل نو سمجھنا ہے پہلی گل تے اے وے جڑا آدھا وے فلم تکلم ہو کہ سیدہ فاطمہ ساری زندگی ابو بکر نہ کلام نہیں کیتا فلم تکلم ہو کیا ساری زندگی بولیاں ہی نہیں پہلا تے سوال ہے سیدہ فاطمہ پیغمبر دی تربیت یافتہ پیغمبر دی بیٹی زیادہ تر اپنے کر رہنے غیر محرم نال بلا وجہ کوئی کلام نہیں اتنیاں تقوی والیاں سن سیدہ فاطمہ ایتھے میں ایک سوال کرانگا نبی علیہ السلام دی زندگی پاک دے اندر سیدہ فاطمہ ابو بکر نہ کنی دفعہ بولیاں کنیاں کو گلاں کر دیاں رہیاں اے میرے طرفوں سوال ہوئے گا اے تسی بھی اگر جتھے کوئی موقع ملے سوال کرنا ہے گن کے دسو بچپن دی گل نہیں کرنی سنے بلوغت تو بعد نبی علیہ السلام دی زندگی اندر سیدہ فاطمہ ابو بکر تو علاوہ باقی غیر محرمانل کنہ کو کلام دی کر دیاں رہیاں جی میں ساڑیاں نکل دیاں بیبیاں نے کیا اس طرح گلاں کر دیاں رہیاں عام طور تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زندگی اندر خاص کو ضرورت پیش آئی پھر کسے غیر نہ گل کرنی وگرنہ نہیں اتنی تقوی والیاں ہون ابو بکر کو گئیاں انہیں ایک ضرورت محسوس کی تھی بعض دفعہ ایسا ہوتا ہے انسان ایک حدیث بھی سن لیندہ ہے لیکن وہ دا ذہن ہے نا اپنے ذہن دے مطابق انسان کئی دفعہ دی تعویل کرتا ہے کہ حدیث تے اس طرح ہے لیکن یہ دا معنی ابھی تے ہو سکتا ہے ابھی ہو سکتا ہے سیدہ فاطمہ دے ذہن اندر ممکن تعویل آئی ہو دے میرے ابو دی اے جائیداد ہے میں وارث ہاں میرا حق ہے
لیکن جب انہیں حدیث سنی ہن اس تو اگے حاجرات چھڑ دیتا کنوں چھڑیا اے ہن میں لگا وضاحت فلم تو کلم ہو کلام نہ کیتا اے ہن میں لگا وضاحت کر ہن میں روایت پڑھ لگا مسند ابی عوانہ حدیث دی کتاب ہے کتاب الجہاد باب الاخبار الدالت علی الاباحہ روایت دا نمبر 679 تے 9774 جلد 4 صفحہ 244 دوسرا حوالہ مصنف عبدالرزاق کتاب المغازی باب خصومت علی والعباس جلد نمبر 5 صفحہ 472 ہونے دو کتاب دا حوالہ حدیث دی کتاب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی پچھلی روایت تو ہے جڑی میں تواڈے سامنے پہلے پڑھی ہے جتھے حضرت ابو بکر نے نبی پاک دا فیصلہ فرمان پیش کیتا فہاجرتہ فاطمہ فلم تکلمہ فی ذالک حتی ماتت جس طرح قرآن دی آیت دجی آیت ایک عیب دی شرح کر دیئے وضاحت کئی جگہ تھے ایک جگہ تے قرآن پاک دی اندر اجمالی حکم آندہ ہے دوسری تیسرے کسے مقام تے ایتا او دی وضاحت میں چاہ جاندی ہے اس طرح حدیث اگر ایک کتاب مختصر آئی ہے دوسری کتاب دی اندر راوی نے پورے الفاظ بیان کیتے نے انہیں اس حدیث دی وضاحت کر دیتی بخاری اندر اے لفظ نہیں فَلَمْ تُقَلِّمْهُ فِي ذَلِكَ حَتَّى مَاتَتْ کہ حضرت فاطمہ نے ایس مسئلے اندر فی ذالک اے لفظ و بیان نہیں کر گئے مر جن گے اگر لفظ بیان کرت اے لفظ و فرقہ بیان نہیں کرے گا میں حوالہ تو نوٹ کرایا فَلَمْ تُقَلِّمْهُ فِي ذَلِكَ سیدہ نے حاجرت ہو اس اپنے مطالبے کو چھوڑ دیا مطالبے کو انہا مانا کیتا حاجرت ہو ابو بکر کو چھوڑ دیا اے چوری کیتی انہوں نے علمی خیانت کیتی اور اے ہوئی علمی خیانت کر کے تو اڈے ورگے پوڑے لوکانو کئیان گمراہ کر دیتے کمزوری کی کہ ساڑھے چو اکثریت دی سوچ مسائل وال تحقیق وال نہیں کنہ دے چسکے شیرہ شاری اور لئی رہی جاندے رہے کئی معاملات ساڑھے کئی بندیاں گمراہ کر دے جا رہے ہون لفظ سنو ذرا حاجرت ہو اڑا ہو آیا نا ہو اے ضمیر ہے او کہندے نے ایدہ مرجع ابو بکر ہے میں لفظ پیش کیتے نے ایدہ مرجع ابو بکر نہیں ایدہ مرجع او مطالبہ ہے جڑا سیدہ نے کیتا تے حضرت عباس نے کیوں فی ذالک لفظ دی وضاحت کر رہے مرجع دا مطلب ہوندہ ہے کوئی گل جڑی کسے وہ لوٹ دی ہو لوٹن دی جگہ یہ مطالبہ جڑا سیدہ نے کیتا فرمایا فَحَاجَرَتْهُ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے فَحَاجَرَتْهُ مطالبہ چھڑ دیتا ہے فَحَاجَرَتْهُ فاطمہ تو پس سیدہ نے چھوڑ دیا اس اپنے مطالبے کو فَلَمْ تُكَلِّمْهُ فِي ذَلِكَ حَتَّى مَاتَتْ حضرت سیدہ فاطمہ نے اس معاملے میں ابو بکر سے پھر دوبارہ کلام تک نہ کیا حتیٰ کہ فوت ہو گئی اے جیسیا کو سباق دے اعتبار نال مانا ایک گل
جیڑے کہندے نے نہیں نہیں یہ دا معنی اے نہیں، یہ معنی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر نہ ناراض ہو گئیاں نے، ناراض ہو گئیاں نے، ناراض حضرت ابو بکر رضی اللہ عنہ ناراض ہو گئیاں۔ اور انہاں دی باتیں غور کرے آجے، حضرت سیدہ فاطمہ دے سامنے نبی حضرت ابو بکر نے اپنی رائے پیش نہیں کی تھی، بلکہ انہوں نے تے نبی پاک دی حدیث پیش کی تھی ہے۔ کیویں ہو سکتا ہے سکی بیٹی اپنے ابے نبی پاک دی گل نو رد کرے؟ کیا انہاں نبی پاک دی حدیث نو رد کر کے ناراضگی منائی؟ سوچنا نہیں گل۔ حضرت ابو بکر نے ناراض کیوں ہوئیاں؟ ناراض کیوں ہوئیاں؟ کیا انہاں اپنے ابو جی دی حدیث دا انکار کیتا؟ اپنے ابو دے فیصلے دا انکار کیتا؟ یہ گل کرن تو پہلے ہی سوچ لیا جائے کیا ہی بہتر ہوئے گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہون ذرا سننا، بات را توجہ فرما دے جایا جے۔ عرض کر دیتا ہے سیدہ فاطمہ نے اس ویلے مطالبہ چھوڑ دیتا ہے، کارا جاندیاں نے۔ ہن بات تے غور کرنا، پھر بھی انسان ہے نا، ممکن ہے جڑی میں پہلا عرض کیتی ہے تعویل ذہن چاندی ہوئے کہ حدیث تے ہے لیکن پھر بھی شاید میرا حق بندا ہوئے۔ یہ تحت لوگاں نے محسوس کیتا کہ شاید سیدہ نے ناراضگی منا لئی، بعض نے محسوس کیتا، بعض نے محسوس کر لیا، وہ بھی جڑا کو تھوڑا بتا شک ہے سی حضرت ابو بکر نے وہ بھی کٹ دیتا۔ کدوں؟ ہن میں سلح کبرا للبیہقی او دے چو روایت پڑھ لگا، جلد نمبر 6 صفحہ 301۔ امام شافعی بیان کر دینے، لما مارزت فاطمہ تو عطاہا ابو بکر، عطاہا ابو بکر صدیق۔ جس ویلے سیدہ فاطمہ بیمار ہویاں نے، حضرت ابو بکر انہ دے مقام تے آئے نے، فاستعذن علیہا، دروازہ کھٹ کھٹ آیا، حضرت علی آندے نے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہ دے کولوں حضرت ابو بکر نے اجازت منگی ہے، میں نبی پاک دی بیٹی دی عادت دے واسطے آیا، میں انہ دی بیمار پرسی دے بارے آیا۔ حضرت علی سیدہ فاطمہ دے کو جاندے نے، فقالا علیون یا فاطمہ تو ہاذا ابو بکر، اے فاطمہ اے ابو بکر آئے نے، یستعذن علیک، او اجازت منگنڈے نے توڑے قرآن دی، تے کی خیال اجازت دے یہ کہ نا، فقالت آذن لہو، فقالت آذن لہو، حضرت علی فقالت اتحب ان آذن لہو، حضرت سیدہ فاطمہ اپنے شوہر دی رضا مندی نو لین دی خاطر کہندیاں نے، جے تسی پسند کر دے ہوتے کھلے دے اجازت دے دے وہ۔ جے سیدہ فاطمہ ناراض نے، ایٹا وڈا مسئلہ، اتنا بڑا مسئلہ جڑا ان تک کھڑا کیتا ہے کہ ابو بکر نے انہوں دا حصہ کھا گئے، غصب کر گئے، اینی زمین کھا گئے، تے کار دروازے تے آنے بیمار پرسی کرنا، کیا فاطمہ رضی اللہ عنہ نے اجازت دے سکتیاں سر؟ ناراض نے فلم تو کلم ہو حتی ماتا تھا، ایتے فوت تو پہلا دی گال ہے، ایتے وفات تو پہلا دی گال ہے۔ اللہ اکبر، ایتھوں بھی ثابت ہویا فلم تو کلم ہو تو مراد ابو بکر نہیں، ہو تو مراد او مطالبہ ہے، اس مطالبے دے بارے فی ذالک کا کلام نہ کیتا۔ ہاں حاجرات اور بات را توجہ فرما دے رہا جے، حاجرات ہو دے اندر ہو جڑ زمیر ہے، اے تو مراد ابو بکر نہیں بلکہ دا مرجع جڑا ہے۔ حضرت سیدہ نے اپنا مطالبہ چھوڑ دیتا ہے، فلم تو کلم ہو، اے جڑا تو کلم دے اگے ہوا ہے، اے تو مراد ابو بکر نے، فلم تو کلم ہو فی ذالکا، حضرت سیدہ فاطمہ نے حضرت ابو بکر دے نال اے دے بارے پھر دوبارہ کلام
بدنام نہیں کیتا. ہن بات تے توجہ کرے آجے. حضرت ابو بکر دروازے تے آئے نے. حضرت علی نے سیدہ نو پوچھے سیدہ کی کہندیاں نے آتو ہبو ان آذن لہو. حضرت سیدہ نے اپنے ابا جان دی اس حدیث تے عمل کر کے وکھایا ہے. نبی پاک نے فرمایا کہ بی بی دا شوہر جس بندے دے بارے گھر وچ آنا پسند نہ کرے بی بی اس بندے نو گھر آندیاں اجازت نہ دے. اس واسطے سیدہ فاطمہ نے ابو دی حدیث تے عمل کر دیاں اے فیصلہ اپنا نہیں دیتا بلکہ اپنے شوہر نے اختیار دے دیتا ہے. آتو ہبو ان آذن لہو. اگر تسی انہوں پسند کر دیو اجازت دینا تے کھلے دل دے دیو. قال نعم. حضرت علی کہندے نے ہاں میں پسند کرنا وا. ابو بکر نو اپنے کر اجازتاں دین دیاں. اور کتھے گئیاں ناراضگیاں جڑیاں قوم دے سامنے پیش کیتیاں جاندیاں نے. حضرت علی نے دشمن نو کر واڑیا. حضرت علی نے ظلم کرن والے نو کر دعوت دی کر وچ تے اجازت دیتی. حضرت علی نے حق غصب کرن والے نو دعوت دیتی. انہاں نو تے پتہ نہ چلیا نہ غصب کیتا ہے. آج انہاں نو پتہ چل گیا مار غصب کیتا ہے. حضرت علی رضی اللہ عنہ کہندے نے قال نعم. ہاں میں پسند کرنا ابو بکر میرے گھر آ جائے میں پسند کرنا. اللہ اکبر. فآذنت لہو. حضرت سیدہ فاطمہ نے کیا جے تسی پسند کر دے ہو تے اجازتاں نے کھلے دے اجازت دے دے وہ. فدخل علیہا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول آ جاندے نے. فرمایا یترزاہا. حضرت ابو بکر نے پھر اپنی گل دوبارہ شروع کر دیتی ہے. اے پیغمبر دی صاحبزادی میں تواڈے نال کسے قسم دی ظلم زیادتی نہیں کیتی. میں اس گل دی پھر وضاحت کر دیواں میں کوئی ظلم زیادتی نہیں کیتی. میں تے نبی پاک علیہ السلام دی حدیث دے مطابق فیصلہ کیتا ہے. سونے پیغمبر نے فرمایا نبی جو چھوڑ جان او جو چھوڑ جان وراثت نہیں ہوندی او جو چھوڑ جان صدقہ ہوندا ہے. اس واسطے میں پیغمبر دی حدیث دے عمل کیتا ہے. ہن سیدہ فاطمہ واضح لفظ نے حتیٰ رضیت حتیٰ کہ حضرت فاطمہ راضی ہو گئیاں. ہن تے مزید وضاحت ہو گئی. جدو مدعی راضی ہے تے گواہ کی کرنگے جڑے آج کل ایویں جھوٹے گواہ بنے پھر دے. مدعیہ راضی ہو گئی. مدعیہ نے کیس اپنی زندگی اندر ختم کر دیتا. اے تو ثابت ہویا جڑا بندہ آج بھی اختلاف نو بیان کردہ ہے کہ حضرت ابو بکر نے فاطمہ دا عیسیٰ کھادا. حضرت فاطمہ دا منکر ہے حضرت علی دا منکر ہے. کیوں؟ حضرت فاطمہ تے راضی ہو گئیاں. جڑا کبھی ابو بکر نے غصب کیتا مال او حضرت فاطمہ دے فیصلے دا انکار کر رہے آئے. حضرت علی دے فیصلے دا انکار کر رہے آئے. تے سیدہ فاطمہ نو منن والا کیڑا انہاں دا احترام کرنے والا کیڑا ہے. جڑا کبھی ابو بکر تے فاطمہ دی کوئی ناراضگی نہیں. جڑا کبھی ابو بکر تے علی دی کوئی ناراضگی نہیں. جڑا انہاں دے مابین ناراضگیاں بیان کرے او حضرت علی دا بھی منکر ہے حضرت سیدہ فاطمہ دا بھی منکر ہے. حتی رضیت حتی رضیت. حوالہ میں پہلے نوٹ کرایا. بات را توجہ فرما دے جایا جے میرے دوستاں تے ویراں اور بات تے غور کر دے جانا توجہ فرما دے جانا. ایتھے بڑے بڑے تراز کیتے جاندے نے. اج میں انشاءاللہ انہاں دے جواب کر دے مانگا. دوسرا بات تے توجہ کرے آجے. پہلی گالے کے روایت جڑی کلی حضرت عائشہ تو راویہ نہیں. اے روایت ہن بیان کرنے والے کڑے کڑے نے. ایک گل نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس حدیث نو حضرت
حضرت عائشہ صدیقہ نے بھی بیان کیتا ہے ان النبی صلی اللہ علیہ وسلم قال لا نورث ما ترکنا صدقۃ. اے صحیح بخاری 6727 نمبر دی روایت ہے. پھر حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے بھی روایت بیان کی تھی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے بیان کر دینے کہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یقتسم ورثتی دینارن. کہ نبی پاک علیہ السلام نے فرمایا قال ورثتی دینارن ما ترکت بعد نفقت نسائی ومعونت عاملی فہو صدقۃ. اور غور کر لو حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے یہ روایت بیان کر دیتی ہے. نبی علیہ السلام فرماندے نے میری وراثت جڑی درم و دینار یا مال نو تقسیم نہیں کیتا جائے گا. کیوں؟ اے صدقہ ہے صدقہ. ہن ایک ہوئی روایت اعتراضے کیتا جاندہ نا جی اسی اس حدیث نو نہیں مندے کیونکہ نو بیان کرنے والی عائشہ صدیقہ اسی نہیں مندے ابو بکر اسی نہیں مندے. میں کہنا ابو بکر تے عائشہ تو علاوہ حضرت ابو ہریرہ نے بھی بیان کیتی ہے. اگر حضرت ابو ہریرہ نو بھی نہیں مندے تے سنو تہاڈی اصول کافی دی کتاب ہے جویں ساڈے اندر مسلماناں اندر چل دیاں نے نا صحاح ستہ صحیح بخاری صحیح مسلم سنن ترمذی سنن ابی داود سنن نسائی سنن ابن ماجہ یہ 6 کتب معروف نے صحاح ستہ بڑیاں معروف. اس طرح اس مذہب اندر 4 کتب نے صحاح اربع. انہاں دے وچوں سب تو اول درجے دی کتاب اصول دے حصے نے اصول کافی روضہ کافی وغیرہ. یہ اصول کافی لگا بیان کرنا. اصول کافی ذرا گلتے توجہ کرے آجے. اصول کافی جلد نمبر 1 صفحہ 32 ایران دی چھپی اتھے موجود ہے. حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ بیان کر دینے ان العلماء ورثۃ الانبیاء ان الانبیاء لم یورثوا دینارا لم یورثوا دینارا ولا درہما ولكن ورثوا العلم فمن اخذ منه اخذ بحظ وافر. اور بات پہ غور کرنا ذرا نبی پاک صلی اللہ فرماندے نے علماء جڑے نا علماء اے انبیاء دے وارث نے انبیاء دے نے. ان الانبیاء نبی جڑے نے نا نبی اے درم و دینار دا کسی نو وارث نہیں بنا دے بلکہ وارث کے دا بنا دے نے وَلَكِنْ وَرَّثُوا الْعِلْمَ نبی وارث بنا دے نے علم دا. یعنی نبی درم و دینار چھوڑ جان او دا کوئی وارث نہیں. نبیان دا ورثہ کی یہ علم جڑا علم نو لے لوے او نبیان دا وارث ہویا کردہ ہے او پیغمبران دا وارث ہویا کردہ. فَمَنْ آخذ مِنْهُ آخذ بِحَظٍ وَافِرٍ جڑا علم نو حاصل کر لے انہیں پیغمبر دی وراثت دے وچوں بڑا وافر حصہ کر لے آئے بڑا وافر حصہ لے آئے. اور باتیں غور کرنا حضرت غور کرنا حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ کتاب اصول کافی ہے. بخاری دی روایت آوے تے اعتراض ہے. سیسن القبرہ دی روایت آوے تے اعتراض ہے. مصنف عبدالرزاق دی روایت آوے تے اعتراض ہے. میں کہنا اصول کافی دی روایت ہے کہ جو پیغمبر درم و دینار چھوڑن او دا کوئی وارث نہیں ہوندا او وراثت دے طور تے تقسیم نہیں کیتا جاندا. او صدقہ پیغمبران دا ورثہ درم و دینار نہیں پیغمبران دا ترکہ تے ورثہ. ایک یہ علم جڑا علم حاصل کرے او نبیان دا وارث ہے وارث ہے وارث ہے. ہن اے روایت بخاری چاوے اعتراض اور کتاب چاہے طرح ہن تے گھر دی کتاب دے وچ آ گئی. ہن اے دے بارے بھی فیصلہ کرن اصول کافی نو مننا کہ نہیں مننا اے دے بارے بھی فیصلہ کر لین. کل نو کو اٹھے گا کیونکہ انہیں نا بھی اصول لگ پہ نا بیان کرن
کل کو اٹھے گا وہ کہے گا ہاں ہاں یہ روایت ہے سولے کافی دی لیکن ہے ضعیف ہے جی میں تہاڈیاں کتاباں ضعیف ہوندیاں نے یہ ضعیف ہے ممکن ہے کل تانوں کوئی یہ گل کہہ کے ٹال دے یہ بھی جواب سن لو ذرا باترا توجہ فرمایا جے ایک کوئی روایت ملا باقر مجرسی او دی کتاب مرآت العقول او دی جلد نمبر 1 صفحہ 111 او دے اتے نے بیان کیتی ہے انہیں کہہ دیا دو سنداں نے ایک سند مجہول ہے او دے چراوی مجہول ہے ضعیف ہے تے دوسری سند جڑی ہے صحیح ہے اگر تو انہوں کو کبھے یہ روایت اصول کافی دی ضعیف ہے انہوں کو تہاڈا ملا باقر مجرسی کہندا ہے کہ دیاں دو سنداں نے جنہاں دے وچوں ایک سند صحیح ہے چلو ضعیف روایت چھڑ دیو الفاظ تے نہیں نہ چھوڑنے الفاظ تے آگے اور یہ ہوئی گل کلا ملا باقر نہیں خمینی جی دے گیت گائے جاندے نے خمینی نے بھی الحکومت الاسلامیہ یہ دی کتاب ہے الحکومت الاسلامیہ او دی اندر انہیں بھی روایت نقل کیتی ہے کہ جناب ابو عبداللہ علیہ السلام فرماندے نے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا من سالک طریقا یطلب فیہ علما سالک اللہ بہی طریقا الی الجنت تے اگے کی کہندے نے فرمایا نبی پاک دی حدیث ہے وَإِنَّ الْعُلَمَاءَ وَرَثَةُ الْأَنْبِيَاء کہندے نے جدے وچ اے لفظ ہوندے نا ان العلماء ورثۃ الانبیاء اے روایت ضعیف ہے تے جدے وچ آ لفظ ہوندے نا ان الانبیاء لم یورثوا دینارا ولا درہما ولكن ورثوا العلم فمن اخذ منه اخذ بحظ وافر اور خمینی اگے آپ ہی لکھ دیں رجال الحدیث کلہم ثقات اس روایت کے تمام راوی ثقہ ہیں ثقہ معتبر یعنی یہ روایت ٹھیک ہے خمینی نے بھی کہہ دیتا کہ روایت صحیح ہے کہ نبی درم و دینار مال چھڑن تے اودا کو وارث نہیں ہوندہ ہاں نبیان دا ورثہ درم و دینار نہیں ہے نبیان دا ترکہ تے ورثہ جیڑا علم ہے جیڑا بندہ علم پڑھ دے انہیں پیغمبر دی وراثت دے وچوں بڑا حصہ لے لیا ہے ان ایتھے کچھ اعتراض قرآن پاک دے وچوں آیات پڑھ کے کر دیتے نہیں جی نہیں پہلی گا جے حدیث دا انکار کرم تے انہاں دے کر دی گواہی پیش کرو یہ میں پیش کر دیتی ہون اگے ایک اور اعتراض دیکھو جی قرآن پاک میں لفظ آیا ہے وارث دا جناب زکریا علیہ السلام نے دعا کی تھی بڑا پیدے اندر اللہ میرے کل اولاد نہیں نیک تے سالے بیٹا عطا فرما دے رب العالمین نے 16ویں پارے دے اندر بیان فرما دیتا ہے حضرت زکریا علیہ السلام اللہ دے گے خفیہ طور تے دعا کر دینے اللہ تو اولاد مانگ دینے تے اولاد مانگ دیا کی کہن دینے اولاد مانگ دیا کہن دینے فَحَبْ لِي مِن لَدُنْكَ وَلِيًّا يَرِثُنِي وَيَرِثُ مِنْ آلِ یعقوب وَاجْعَلْهُ رَبِّ رَضِیًّا اللہ میں نے اپنے کولوں بیٹا دے دے اللہ بیٹا دے دے پتہ کیوں دے دے یارے سونی جڑا میرا وارث بنے وَيَرِثُ مِنْ آلِ یعقوب آل یعقوب دا وارث بنے دیکھو جی قرآن نے کیا ہے زکریا علیہ السلام نے دعا کی تھی اللہ پتر دے وارث بنے پتر دے وارث بنے ہن پتر بنیا وارث جنی زکریا علیہ السلام دی جائیداد سی ہن او دا پتر وارث بنیا کہ نہیں اے سوال پیدا سوال انہوں نے کیتا یہ دا جواب بڑا آسان دیا جناب زکریا علیہ السلام تے غریب بندے سن یہ تے ترخانہ کم کر دے سن لکڑی دا مزدوری کر لئی پیڑ پال لیا
تے غریب آدمی نے انہاں دی جائیداد تے پہلو کو ثابت کرے، جائیداد تے ثابت کرے نا کہ حضرت زکریا علیہ السلام دی جائیداد کی سی۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے جے اگر جائیداد ہی مراد ہے تے جیڑا قرآن پاک بے لفظ آنما یارث من آل یعقوب، حضرت یعقوب دی ساری آل دا وارث بنے، یعنی اونا دی جنی آل اولاد ہے۔ حضرت یعقوب علیہ السلام اتے جا کے اللہ دے نبی نے اینا تو تھلے تے بڑی اینا دی اولاد ودیے، بڑے خاندان بن گئے نے، کیا وہ سارے خاندانہ دے مال دے وارث بن گئے؟ حضرت یحییٰ اعتراض ہی غلط۔ ایک اور اعتراض آیا جی قرآن پاک نے کیا جناب سلیمان علیہ السلام دے بارے رب العالمین فرما دینے وارث سلیمان و داؤد۔ ایتھے آگے کئیاں پولیاں بندیاں پھسنے دیکھو جی قرآن پاک کہیں دے سلیمان علیہ السلام حضرت داؤد دے وارث بنے نے، حضرت داؤد بادشاہ نے، حضرت سلیمان بھی بادشاہ بن گئے نے، انہاں دی جناب ملکیت انہاں کو لا گئی ہے، وارث بن گئے۔ بہترین دا جواب تاریخی تفسیری روایات دے مطابق حضرت داؤد دے 99 پتر سن، 99 پتر۔ جے اگر مادی مال دا وارث سلیمان بنے ہیں تے کیا کلے سلیمان داؤد دے وارث سن، دوجے پتر نہیں سن؟ تے جے دوجے پتران بھی مال ملے ہیں انہاں دا ذکر کیوں نہیں آیا؟ وارثاں فلاں فلاں فلاں، سلیمان علیہ السلام دا آیا۔ کیوں آیا؟ اس واسطے کہ اللہ دے نبی داؤد اللہ دے نبی نے تے سلیمان بھی اللہ دے نبی بنے نے، نبوت دے وارث نے، نبوت دا جڑا علم ہے او دے وارث بنے نے۔ پتہ چلیا اوہی گل آئی جڑی میرے پیغمبر نے فرمائی ہے، اسی جو اللہ دے نبی ہاں ساڈا جڑا درم و دینار جو اسی دنیا تے چھوڑ جائیے او جڑا مال ورثہ جے او ورثہ نہیں بندا، او تقسیم نہیں کیتا جاندا، بلکہ تقسیم کی ہے ساڑی وراثت جڑی ہے، ساڑی وراثت کی ہے، ساڑی وراثت علم ہے، جڑا علم پڑے گا نبیان دا وارث ہے۔ ان ایک اور بھی روایت سنے آجے اگر یہی گل لئیے جڑا جھگڑا پائی پھر دینے کہ حضرت فاطمہ دا حق سی، جے دھی دا حق تے کیا بیویاں دا حق نہیں؟ قرآن پاک نے بیان کیتا ہے جے اولاد ہوئے تے پھر بیویاں نو ملے گا 8واں حصہ، جے اولاد نہیں پھر بیوی نو ملے گا 4تھا حصہ۔ بیویاں دا حصہ بھی بندہ سی تے جے بیویاں فاطمہ رضی اللہ دا حصہ ہے پھر حضرت عائشہ دا بھی ہے، حضرت حفصہ دا بھی ہے۔ یہ دے اندر حضرت ابو بکر نقصان تے نہیں سی، عائشہ اپنا حصہ لے دیاں او فوت ہوں دیاں، ابو بکر تے دی اولاد نو مل جانا سی کیونکہ حضرت عائشہ دی اولاد نہیں، لیکن انہاں لالچ نہیں کیتا، جو فیصلہ اللہ دے نبی دا انہاں پیش کیتا۔ انہیں تھے ایک حدیث سننا ذرا، صحیح بخاری کتاب الفرائض حدیث نمبر 6723۔ اما جی عائشہ فرما دیا نے ان ازواج النبی حین توفی رسول اللہ اردنا ان یبعثنا عثمان الى ابی بکر یسألنہ میراثہن۔ بیبیاں نے ارادہ کیتا نبی پاک دی وفات تو بعد حضرت عثمان نو صدیا کہ توانو اسی ابو بکر کل کل نہیں ماں تے ساڑی وراثت دا مطالبہ کرو کہ سانو حصہ دیتا جائے نبی پاک دی جائیداد چوں۔ تے حضرت عائشہ تا خبران دیئے تے فرمان دیا نے علیہ قال رسول اللہ، کیا تو انہوں پتہ نہیں کہ نبی پاک دی حدیث ہے؟ کیا تو انہوں نہیں پتہ کہ علیہ کیا تو انہوں نہیں پتہ
قال رسول اللہ لا نورث ما ترکنا صدقۃ، کیا تو انہوں نہیں پتا کہ نبی پاک نے فرمایا جو نبی چھوڑ جان وہ صدقہ ہے، وہ وراثت نہیں۔ چلو باقی ازواج دے بارے تے ہو سکتا ہے ذہن نہ بڑھا، ام سلمہ دے بارے تے ذہن ہے نا انہاں دا، ام سلمہ بھی البا کرنالیاں دے وچ نے۔ تے جدوں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی حدیث اماں جی عائشہ دے ذریعے آ جاندی ہے، ہن اگر یہ حدیث نہ ہوندی حضرت عائشہ نے تے سوالیہ جملہ بولیا علیسا علیسا، کیا تانوں نہیں پتا؟ تے بیبیاں کیا دیاں اساں تے نہیں حدیث سنی، لیکن انہوں نے انکار نہیں کیتا، فوراً انہوں نے تصدیق کر دیتی ہے۔ یہ دا مطلب اس حدیث دی راویہ کلی ایسا صدیقہ نہیں بلکہ نبی پاک دیاں ساریاں بیویاں دیاں راویہ نے، کیونکہ ہو سکتا ہے انہوں نے اس ویلے بھول گئی ہوئے جدوں ایسا صدیقہ نے یاد کرائی ہے تے ساریاں نو یاد آ جاندی ہے۔ اور ایسا صدیقہ دی اپنے بارے نبی پاک دی حدیث دا بیان کرنا اے تے سیدہ فاطمہ دے مطالبے تو پہلا دی گل لے، اگر باپ دی گل ہوندی تو کوئی اعتراض کر دیندا، تھی نے اپنے باپ دی حمایت وچ حدیث بنائی ہے، اور بھائی اجے تے سیدہ فاطمہ نے مطالبہ ہی نہیں کیتا، اے تے جدوں نبی پاک دی وفات ہوئی اس تو فوراً بعد بیبیاں دا مطالبہ ہے۔ اماں جی عائشہ صدیقہ نے نبی پاک دی حدیث پیش کیتی ہے تے ساریاں بیبیاں نے، ساری ازواج متطہرات نے، ساری امہات المومنین نے دی تائید کر دیتی ہے۔ ہن ایک اور بھی سنیاں جے نہج البلاغہ، بڑی مشہور کتاب ہے شیعہ دی، جدے اندر جناب علی رضی اللہ عنہ دے خطبات اور خطوط نقل نے، وہ دے اندر روایت ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ شرح نہج البلاغہ دی جڑی شرح ابن الحدید دی، ابن ابی حدید دی اے شرح وہ دے اندر موجود ہے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس مال دے اتے اس طرح عمل کر دے رہے جویں نبی پاک کریا کر دے سن، جدوں فدق دا غلہ ہوندا تے اہل بیت دا خرچہ کر کے تے باقی اللہ دے رستے دے اندر تقسیم کر دیتا جاندا۔ ایک اور روایت بڑی وضاحت کر رہی ہے جیڑی کتاب الخصال دے اندر شیخ صدوق قمی نے لکھی ہے صفحہ 77 تے، بڑی معتبر کتاب ہے کتاب الخصائل، اس دے اندر موجود ہے۔ حضرت ابو رافع رضی اللہ تعالیٰ بیان کر دینے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم بیمار ہوئے، حضرت فاطمہ اپنے دونوں بیٹیاں نو لے کے نبی پاک دی خدمت چاہیاں، حضور تواڈے پتر نے ایک حسن ہے ایک حسین ہے تے ان کرو اپنی میراث وچوں کچھ انہاں نوں بھی دے دیو، دس دیو جڑی تواڈی وراثت ہے۔ ایک کتاب میں عرض کیتا ہے اسے ہی مذہب دی ہے، وہ دی اندر انہوں نے بھی کچھ دے دیو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وہ تو اے نہیں کیا فلانی جائیداد حسن دیئے تے فلانی زمین حسین دیئے، وہ تھے میرے پیغمبر نے اے نہیں کیا بلکہ میرے پیغمبر فرماندے نے حسن نو میں وراثت دینا ماں، میری حیبت بزرگی حسن نو ملی اور جرت سخاوت میں حسین نو دیتی۔ ہن توجہ فرما لے آگے جے میرے پیغمبر دی میرا میراث تقسیم ہونے والی ہوندی تے میرے پیغمبر فرماندے میرے تو بعد حسن نو اینی زمین دے دینا، حسین نو اینی زمین دے دینا۔ پیارے ہو عرض کیتا ہے اے تے میں چند روایتاں پیش کیتیاں نے، چند دلائل نے جنہ چو ثابت ہویا اپنیاں اور انہاں دی کتب چو ثابت ہویا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کوئی غصب مال غصب نہیں کیتا تے ظلم نہیں کیتا، اور جناب حضرت سیدہ فاطمہ ابو بکر نہ اس مسئلے میں ناراض نہیں ہوئیاں، نہ انہاں گل چھڑیے بلکہ وفات تو پہلے گلاں کیتیاں نے، راضی ہوئیاں نے۔ اللہ مینوں تانوں ساریاں نو تحقیق کرن دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔
دوسرا ایک اہم اعلان ساڑھے ہے دوست رائے ونڈ تو تشریف لے آئے توحید گیسٹ ہاؤس اینڈ سی ڈی سینٹر انہوں نے جمعہ ریکارڈ کیتا ہے نماز جمعہ تو فوراً بعد اپنے اپنے موبائل فونہ دے اندر میمری اندر کارڈ اندر آج دا جمعہ ریکارڈ کراؤ انہوں بار بار سنو تو انہوں ریکارڈ کر دیں یہ بہت بڑا دین دی خدمت کرنا رہا مجاہد آدمی ہے پچھلے دن انہوں نے حادثہ بھی ہو گیا کہ جلسہ ریکارڈ کرن جا رہے سن رستے ڈاکہ ہو گیا نقصان بڑا ہویا ہے اللہ اپنی غیبی مدد فرمائے نعم البدل نصیب کرے تو نماز جمعہ تو بعد انہاں کو اپنے میموری کارڈاں دے اندر یہ جمعے دی تقریر جمعے دا بیان ریکارڈ کراؤ اور یہ ریکارڈ کرا کے آپ سنو لوگاں نو اگے دیو تاکہ بات یہ پیغام عام لوگاں تک پہنچے انہوں اگے نیٹ تے چڑھاؤ تاکہ لوگاں تک پیغام پہنچے جتنا انہاں لوگاں جھوٹ بول کے دال لائے ہیں انہاں دا جھوٹ ظاہر ہوئے اللہ میرا تواڈا حامی و مددگار ہوئے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین